تعلق قائم نہیں رکھیں گے آمنہ دے لال نہ تعلق جوڑنے آمنہ دے لال نہ تعلق جوڑنے اوکھے ویلے دے اندر آکے اے نبی کو نہیں چھڑن والے کیوں نبی دے عشق دا جیڑا رنگ اے چڑھیا نہیں لیندا چار رنگ للاری والا اے چڑھتا لیندا ریندا پکا رنگ میرے محمد والا وہ چڑھیا کدی نہیں لیندا یہ عاشق بننا سوکھی گالی تو بے پالا تے ماسی آلا سب سرے پہ چل محمد زلف مائی دیر السا ایتھے ہر شے برداشت کرنی پہنتی ہے قربانیاں دیڑیاں پہنتیاں نے تا جا کے صدیق نہ بندا ہے سبحان اللہ ایویں نہیں بندا اخوان دا مقابلے چ بھرا ہونا بدر دا مقام ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیارے صحابی حضرت مصعب بن عمیر انہاں دے دو بھرا کافر نے مقابلے دے اندر آئے نے حضرات گمسان دی لڑائی شروع ہو گئی ہے آج بھی اگر مقابلے دے اندر رشتہ دار آ جان ایمان ساڈے کمزور نے ساڈا غصہ ٹھنڈا ہو جاندا ہے ایمان دا معیار ٹھنڈا ہو جاندا ہے لیکن آؤ نبی دے غلاماں دے ایمان دا معیار کی ہے حال کے کائنات دے غلاموں اے بندیو آؤ تانوں دسنا چاہنا ہے مصعب بن عمیر دے مقابلے وچ انہاں دا پائی آیا جدوں پائی آیا نا مصعب بن عمیر نے اے نہیں ویکھیا اے میرا بھرا ہے ایک چنگیز دے کھان والے ایک بستر تے سون والے ایک گود وچ پلن والے ہاں اے میرا بھرا ہے بھرا نہیں ویکھیا نبی دا غدار سمجھ کے واسلے جہنم کر دیتا دوسرا بھرائی جناب والا مسلماناں نے قیدی بنا لیا اے بڑی بڑی محبت والی گل ہے سیدی ضیاء الامت نے ضیاء نبی دے اندر بھی ضیاء قرآن دے اندر بھی اے دی سیرت دے اندر تے تفسیر دے اندر ایک گل لکھی ہوئی ہے مصعب بن عمیر گزرتے جا رہے ہیں آپ نے کی دیکھا مسلمانوں نے مصعب بن عمیر دا ایک پائی قیدی بنایا ہوا ہے رسیاں نال بندھ دینے پہ مصعب بن عمیر نے جدوں کافر بھرا نوں ویکھیا تے اپنے مسلمان بھراواں نوں کہن لگے او میرے نبی دے صحابہ اینوں ذرا پیٹیاں گنڈا مارنا ایدی ماں کول بڑا مال ہے اینوں ذرا پیٹیاں گنڈا مارنا اے پیٹا کر کے بنیو تاکہ بعد چل جدوں دوراں دے نا دی ماں کول مال بڑا ہے او لواں دے تے پھر اینوں بھیجا گے مال لواں گے تے پھر اینوں بھرا بولیا اے میرا بھائی مصعب بن عمیر ٹھیک ہے ساڈا عقیدہ علیحدہ ہو گیا ہے ساڈا دین علیحدہ ہو گیا ہے ساڈا مذہب علیحدہ ہو گیا ہے ساڈا نسبہ علیحدہ ہو گیا ہے ساڈا طریق علیحدہ ہو گیا ہے ساڈے لیڈر علیحدہ ہو گئے نے ساڈی مقتداری علیحدہ ہو گئی ہے ساڈا پیر گھرانہ علیحدہ ہو گیا ہے لیکن مصعب بن عمیر یاد کرنا مکے دے اندر ساڈیاں بھراواں دا اتفاق مشہور ہے اسی تے ایک دوجے وال کدے کسے نو میلی اکھ نال نہیں ویکھن دیتا تو میرا ماں جایا بھرا ہے میرا باپ جایا بھرا ہے کہ کیویں ہو گیا ہے اج تو ایتھے جملے بولنا پیا مصعب بن عمیر جلال وچ آئے جلال وچ آ کے فرمان لگے اوئے تو کدے میرا بھرا ہے جدوں دا میں محمد عربی دا کلمہ پڑھیا ہے میرا بھرا اوئے تعلق آمنہ دے لال دے نال ہو گیا ہے تیرے دشمن